محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔ اللہ اکبر۔ ابھی رات دو شب ہو جاؤ نیڑے۔ ساڈے مسجد متولی حاجی شریف صاحب دیر تو یہاں کا بھی مطالبہ سی، مگر ہور لوگ جنہاں دی زیادہ ضرورت سی قریب دی انہاں دا بار موقع آندا رہا، تو 2 بچیاں دی شادی ہے، تاریخ رہ گئی ہے بہت تھوڑی۔ اللہ تعالیٰ تانوں توفیق دے، انہوں نے سفارش کی، اللہ انشاءاللہ انہوں نے بہت اجر لوں گا۔ اچھی بات دی سفارش کرے کوئی آدمی، وہ بھی بڑی نیکی ہے وہی، تے پہل جڑا کر دے بعد والوں سارے دے برابر انہوں کلے نوں ثواب ملتا۔ یہ 2 بچیاں دی شادی لی کوئی سامان کر دیو، جان دے 2 بچیاں دی شادی لی کم از کم تو کچھ ہونا ہی چاہیے، تو اللہ توفیق دے۔ تو اج دے جمعے دن تقریباً 40,000 لکھے حاجی صاحب نے۔ 40,000 گل کوئی نہیں، صرف حوصلے کی گل ہے، اللہ تعالیٰ کا ہی دتا ہے۔ وَنَحْنُ الْوَارِثُونَ قرآن پاک جانا، تو چھڑ جانا اخیر میرا ہی رہ جانا، دے دے جیندی جان تیرے کام آؤ گا۔ اللہ دے رسول علیہ السلام فرمایا تیرا وہ جڑا تو کھا لیا پہن لیا یا غریباں دے گیا، باقی بھائی پچھلیاں دا پاویں نیک ورتن پاویں تینوں دا کی فائدہ ہونا، اپنے کھاتے کو جمع کرا۔ تو اللہ توفیق دے، 2 بچیاں دی خدمت کر دیو، تہاڈیاں اپنی بچیاں